تو بالکل مختصر ہے میرے کو 20-25 منٹ امتحان کے اندر میں اپنے کلام کو تمہارے سامنے پیش کرنا ہے سارے حضرات ذوق شوق اور محبت نہ جوش میں پڑھ لو اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه جناب حضرت مولانا عابد صاحب اور میرے بہت ہی محترم بہت ہی پیارے دوست اور بھائی حضرت مولانا عقیل فاروق صاحب انہوں نے حکم دے حاضری دے موقع ملا ہے اللہ رب العزت میری تھوڑی اتھے حاضری اپنی برکہ ہے قبول اور منظور فرما بے تو میں بلا کسی تمہید دیتے گلنا کران دے اپنے گال دواز کریں دا حضرت مولانا توجہ کرا ہے شاعرہ دے اللہ کو پیار اپنے پیاراں دے نال ہے اچھی آکھو سبحان اللہ اللہ کو پیار اپنے پیاراں دے نال ہے اللہ کو پیار اپنے پیاراں دے نال ہے اوہے تب او کریم ہے ساراں دے نال ہے اللہ کو پیار اپنے پیاراں دے نال ہے اللہ دی حکمرانی دے سونے کمال ہے اللہ دی حکمرانی دے سونے کمال ہے ہر شے کریں دا بیٹھا اشارہ دے نال ہے ہر شے کریں دا بیٹھا اشارہ دے نال ہے اوہے تا او کریم ہے سارا دے نال ہے اللہ کو پیار اپنے پیاراں دے نال ہے اور سجیاں خدا کے ملتا تا ہر کوئی ولی ہوندا سجیاں خدا کے ملتا تا ہر کوئی ولی ہوندا رب دا ملن تا لوگو جگارا دے نال ہے رب دا ملن تا لوگو جگارا دے نال ہے اوہے تا او کریم ہے سارا دے نال ہے اللہ کو پیار اپنے پیارا دے نال ہے اور اپنے صحابہ نال ہے لگتا ایمِ نبی اپنے صحابہ نال ہے لگتا ایمِ نبی جی میں چن چمک دا ستارہ دے نال ہے جی میں چن چمک دا ستارہ دے نال ہے اوہے تا او کریم ہے سارا دے نال ہے اللہ کو پیار اپنے پیاراں دے نال ہے اللہ کو پیار اپنے پیاراں دے نال ہے وقت مختصر ہے بس اپنی گالی شروع رکھوں اپنی نعت خوانی شروع رکھوں گالیاں وقت کہنے کرے سو تے واقعات تھوک علماء دے پہنے او سنے سر میں تھوک نعت سنا ہوں سبحان اللہ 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 ایک تھوڑا جہاں پیچھے نہ رکھو سبحان اللہ سبحان اللہ کیا شان مدینے والا
صبح عطا ہے کیتی زبان اللہ عطا ہے کیتی زبان اللہ تے نال بخش ایمان اللہ نبی دا یارو کے شان سننے تا گج کے آکھو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ ہو بے میٹھا اللہ مردی چسے بزرگ حضرات توجہ دے نال اللہ ہو بے میٹھا اللہ مردی چسے جے ہو بے محبت تا آمن دی چسے نبی دی محبت دی محفل ہے سجنا یہ دل نال سن سے سنا مردی چسے سبحان اللہ سبحان اللہ کیا شان مدینے والے تا ہو جے سچ پوچھتے تا عاشق ہے جے سچ پوچھتے تا عاشق ہے جہان مدینے والے تا سبحان اللہ سبحان اللہ ایک ان تو پہلے ذات بنی تے صدقے کل کائنات بنی اے کن تو پہلے ذات بنی دے صدقے کل کائنات بنی در اصل فسانہ ہے سارا در اصل فسانہ ہے سارا قرآن مدینے والے تا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ صبح چاواں کہ تو قدرت دا کوئی کرشمہ دکھا دے سنائے تو قدرت دا کوئی کرشمہ دکھا چا نہ ہووے جے ممکن تا ممکن بنا چا اللہ تعالی کو عرض کر رہا ہے تو قدرت دا کوئی کرشمہ دکھا چا نہ ہووے جے ممکن تا ممکن بنا چا محبت دی خیرات کڈھ میرے مولا محمد دے صدقے محمد دکھا چا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا شان مدینے والے تا کہ سچ پوچھتے تا عاشق ہے سچ پوچھتے تا عاشق ہے جہان مدینے والے تا سبحان اللہ سبحان اللہ اے حسن جمال سبحان اللہ مطلب دلال سبحان اللہ شاعرات ہیں اج بڑا فتنے دا دور ہے مولانا عقیل فاروق صاحب استاد محترم بڑا فتنے دا دور ہے کوئی کہیں دا عاشق ہے کوئی کہیں دا دیوانہ ہے کوئی کہیں تے مرد ہے لیکن شاعر عرض کریندا ہے کہ تو جے کر حسن تے مردا ہے تا سرکار تو سہنا کون ہے کس نے موہ لیا دل تیرا سہی تو من موڑا کون ہے تے کدی ہک انگلی دے اشارے تے بن چن کھلونا کون ہے بہو سونے جگ تے قاری صاحب حفیظ اللہ صاحب قاری حفیظ اللہ صاحب اور عقیل صاحب قاری مجمع سبحان اللہ نہیں آتا عیسا ڈالے اوکے نہیں آتے نراز بیٹھے یا اینا کو دوپ بھرنی بیٹھی ہے شاعر آتا ہے اے بوہا دل دا کھلے دے کیوں نہیں خزان رب دے لٹے دے کیوں نہیں
اے پوہا دل دا کھلے دے کیوں نہیں خزان رب دے لٹے دے کیوں نہیں نبی تے عاشق نبی تے ذکر چے سمجھ نہیں آدی کھلے دے کیوں نہیں حسول جواب دیتے بے کیوں نہیں کھلے دے ہمیشہ حق دا اصول ہو دے فضول ویسے فضول ہو دے ہمیشہ حق دا اصول ہوندا ہے فضول ویسے فضول ہوندا ہے نبی کے ذکر چا اوہ بلند ہے خدا کو جہرا قبول ہوتا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں بڑا جملہ دیواں اللہ دی قسم ہے اگر سبحان اللہ اونچی سنے تو سارے سبحان اللہ قاری صاحب قیامت دا دیہاڑا اسی بار ناتا پڑھدے پہن تے بار بار اے مضمون آندا پیا اے تے میرے ذہن دے وچ ایک جملہ آ گئے قیامت والی دیہاڑ شاعر آندے خدا پیش سب دے چمازی کرے سی سارا دے سامنے وچ شیشہ لکھا دے سی اے تے عمل نامہ ساری زندگی دا جڑا تو کریندا رہ گیا ٹھیک ہے خدا سپیش سب دے چمازی کرے سی او گزری کو پل وچ چتازی کرے سی خدا پیش سب دے چمازی کرے سی او گزری کو پل وچ چتازی کرے سی جہنم دے پچھوں خدا بندے کڈھ کے خدا اپنے مدنی کو راضی کرے سی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا شان مدینے والے تاجے سچ پوچھتے تا عاشق ہے سچ پوچھتے تا عاشق ہے جہان مدینے والے تا سبحان یا دیکھ دفتہ آکو جا سبحان اللہ اے یار بغیر منگے اللہ تے کو سونے نبی دی امت وچوں پیدا کیتا چا اچیا سبحان اللہ اوے تیرے نبی دی امت وچ آون واسطے نبی دعائیں منگتے گئے امت وچ بن منگے اٹھا دتا سچیا سبحان اللہ لاکھ شکر تیرا جو بنایا ہے میرا رب سانو انسان ہاتھ پیر دیتے دماغ کیاں تیرا بہت بڑا احسان ہے دیوال شرک دے جنگل چ نہیں ہو سکیا تے دیتی اپنی ہئی پہچانے سانو طاہر او رسول دیتا جڑا نبیاں دا سلطان اے میرا دل تھی نہیں میں ہی نمک کی ونجو دیتی ونجو شاید سونا بھی اس نے لیکن لات دے نال ایمیں اللہ کے سننا پہلی بار ہو سی ہواں کہ اللہ دا ذکر اللہ دا شکر ادا چکروں کرے سو یہ دو منٹ واسطے تو سچا ہو اللہ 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 تیریاں نعمتاں دا کیڑا کیڑا شکر کراں تیریاں نعمتاں دا کیڑا کیڑا شکر کراں دن ہووے رات ہووے تیرا ہی ذکر کراں اللہ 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 میں جڑا جملہ دیتا ہے کہ کیڑا شکر کیڑی نعمت دا شکر بیٹھا کرے نا اللہ دیا کروڑا ہاں نعمت ہی اوتے وچ ہی خصوصی نعمت ہے کیسا غم خار دیتا ہی دلانوں قرار دیتا ہی ہائے ہائے
كيسا غم خار دي تاي دلا نوکرار دي تاي كيسا غم خار دي تاي دلا نوکرار دي تاي سوالك نبي آمي جون نبي سردار دي تاي الله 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 سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله اعلان کر کر کے سدین دے کھڑے ہیں اوئے محلے والو اوئے شان والو بہت غزن والو آ کے مسجد دے وچ اللہ دا قران سنے نبی دا فرمان سن کے نو علماء پہنچ گئے نعت خوان قاری پہنچ گئے تلاوت ہوندی پئی ہے نعت ہوندی پئی ہے بیان حدیث تباد پیا ہوندا ہے لیکن ایک ہی کو سدین دے ادھا دی گزر گیا ہے اگر ایہا کوئی میلہ ہوئے کوئی ٹھیلا ہوئے کوئی شادی دی آدھی محفل ہوئے تولتے کو سجنا نہیں پوندا اسے واسے شاعرات ہے یہ بالی بالتا مچ ہوئے تاوانے دہتے کھڑیاں چاہ کے نا تھکتا ہے نا اکتا ہے بہوہن دیتی ارمان رفا نهری قلتا میں دیتا خالق تا رزق تو کھا کے آزان آوے نا سم پودائیں موہ سفر دیوی چلو کھا کے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں ہن بھی دعوت دیسا جڑے ساتھی انتظار دے وچ ہیں گلی کوچاں دے وچ گھر دے وچ بیٹھے کتے کھڑو تے دکاناں تے ٹائم ضایا کرے تے کھڑو تے انہاں دی خدمت دے وچ آ جائے کہتا ہے اپنے قید تے خوش تھی کے تو جشن منا کوئی قید نہیں تاریخ اگست دی چودہ کو سے جھنڈیاں لا کوئی قید نہیں تے کہیں خاص عزیز تے جمڑے تے تعطیل کرا چھٹی تعطیل کرا کوئی قید نہیں اے نعت نبی دی محفل ہے او چلو سنن تا کوئی قید نہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اچھا سبحان اللہ کیا شان مدینے والے تاج اچھا اے دسو سمجھ آندی پئی آواز سوں تے زیادہ نہیں تھیا پیا ہاں اوہاں کہہ جے منہ کولو ہے منہ تے دا سمجھ آئی نے جدی وجہ کول اللہ تعالی سا کو ساجو تے رحم کیتی کھڑا در گزر کیتی کھڑا ہوا دے منہ کولو ہے منہ پیدا تے او منہ تو پھیر نہیں منہ ہے منہ پھیر کیوں نہیں
دیکھو محشر دے میدان دے وچ اوے جڈا تک کھڑے سے سب منہ جے آقا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا شان مدینے والے داوجے سچ پچھ دائیں تا عاشق ہے اوجے سچ پچھ دائیں تا عاشق ہے اے جہان مدینے والے داو سبحان اچھا ماشاءاللہ حضرات علماء کرام سٹیج تے پہنچ گئے ہیں اس اپنی گل کو مختصر کریں گے میں دو چار جملے میں شان صحابہ دے پڑھ کے تے اجازت سنائے حضرات آیا گھنن پرات زمین اوتے آ سونے عرش برین اوتے کہ ہر ہر قدم چومے ہر قدم چمیندا آسمان مدینے والے دا سبحان اللہ اچھا ایویں دو دے دو جملے تاکہ شان صحابہ راوی ساڈی حاضری تھی ونجے اوہ تو علماء کرام بیان کرے سن انشاءاللہ لیکن اس اپنی حاضری لوانے ہیں کہ ایویں سوکھی جنت نہیں ملنی ایویں سوکھی جنت نہیں ملنی بنتا بیدار صحابہ دا سبحان اللہ آچا اچیا سبحان اللہ ایویں سوکھی جنت نہیں ملنی بنتا بیدار صحابہ دا کوٹ کٹ علی نے کوٹ کٹ علی نے دیمنی جڑا ہے حبدار صحابہ دا سب تو پہلے آقا سے جے قدمے جدڑی ماری سب تو پہلے آقا سے جے قدمے جدڑی ماری اوہ پاچ دیکھ پیارا جانے دنیا ساری اوہ پاچ دیکھ پیارا جانے دنیا ساری پیا شان قرآن تسیندہ ہے پیا شان قرآن تسیندہ ہے نہ کر انکار صحابہ دا پیا شان قرآن تسیندہ ہے نہ کر انکار صحابہ دا حضرات مہمان علماء کرام کو کہ میں انہاں دی موجودگی دے اندر ایک جملہ دینا چاہندا کہ رہی جتنا اس وچ شک کوئی نہیں جو صدیق بڑا لج پالے پہلی وحی تو گن کے اکمل تائیں رہا پاک نبی دے نال تے کچھ سو چن والے بندیاں تے میرا ہی تو پرزور سوال ہے بھلا او کیویں باغی ہو سکدا ہے جڑا روزے وچ وی نالے سوکھی جنت نہیں ملنی آخری جملہ شان عمر تو اس کے بعد اجازت پھر انشاءاللہ جیرے ویلے دستار بندی ہو ویسے اس کے بعد انشاءاللہ میں کلام پڑھنا ہے حضرات کی ترتیب یہ ہے بن کے پہرے دار نبی کا پاک عمر جا آیا بن کے پہرے دار نبی کا پاک عمر جا آیا کعبے پاک اندر آ کے نارا حق ڈالایا کعبے پاک اندر آ کے نارا حق ڈالایا گل کافراں دے دل ہل گئے ہن گل کافراں دے دل ہل گئے ہن سن نارا یار صحابہ دا گل کافراں دے دل ہل گئے سن سارا یار صحابہ دا ایویں سوکھی جنت نہیں ملنی بنتا بیدار صحابہ